لگدا پیا کدی تیر دا کٹ لگدا پیا کدی برسی لگدی اے بھائی آقا حسین زخمی ہو رہے ہیں احباب ذی وقار ایتھے تک میں روایت دے اندر پڑھیا ہے کہ آقا حسین دا جدو جس مبارک سواری کو تھلے آیا سی نا تے اتنا چھلنی ہو گیا سی کہ آر پار ہوا گزر جاندی سی 9 منٹ تک ہوا دے اندر معلق رہے آپ دا جسم 9 منٹ تک سوچو غور کرو جڑا جسم ایک سیکنڈ دے وچ تھلے آ جاندا ہے او جسم 9 منٹ تک ہوا دے اندر کیوں رہیا ہے اس واسطے کہ انہاں ظالماں نے اتنا ظلم کیتا ظلم دی نیا کر دتی آپ دے جسم اطہر نو چھلی کر دتا سی کہ ہوا جڑی آر پار ہو جاندی سی جدو آپ زمین تے تشریف لے آئے آقا حسین نہر فرات دے قریب جاندے نے پانی بھریا ایک ظالم نے آپ دے چہرے تے تلوار ماری وہ خون پانی دے وچ گیا آپ نے تھلے سٹ دیتا منہ آسمان وال کیتا آقا حسین دی زبان تے الفاظ کی جاری نے جس حال میں تو رکھے الحمد کے جس جس کا ایمان محبت نہ پڑھ لو الحمد